بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو۔ دوستو سب دوست، امید ہے خیریت نال ہو دے۔ دوستو تہاڈے واسطے دو گاواں دی ویڈیو تے تصویراں کچھ نال اٹیچ نے لے کے آیا، تے انشاءاللہ امید ہے سب بھائیاں نوں جانور اچھا لگے دا ہے۔ بھی جانور کراس جانور ہے، ساڈے پاکستان دے موسم دے مطابق ہے۔ ماشاءاللہ ویڑ اگے نالوں اج بہت بہتر ہے، تے ماشاءاللہ سونا جانور ہے۔ پوڈی ویڑ ہے، کراس ویڑ ہے۔ دوستو اللہ پاک خیر کرے، اللہ پاک انہاں دی زندگی کرے، انہاں دے سال لمے کرے جی۔ دوستو میں تہاڈا پائی، تہاڈا میزبان عمران اسلم وڑیچ جی، ضلع سرگودا تو، تھانہ جھاوڑیاں چک حیات پور جی۔ دوستو اپنی پوری کوشش کرنے ہاں جی تہانوں اچھے تو اچھے جانور دکھائیے، تہاڈے واسطے اچھے تو اچھے جانور، تہاڈے مطلب دے جانور لے کے آئیے۔ باقی اگاں دوستو تہاڈی اپنی پسند ہے، تے انشاءاللہ اچھے تو اچھے جانور لیاندے رہاں گے۔ دوستو اپنے چینل نو لائک تے سبسکرائب کر لو تاکہ تہاڈے تک ساڈے جانوراں دی مزید ویڈیو تصویراں وغیرہ پہنچدیاں رہن۔ دوستو ویڑ علی کچی ہے، انشاءاللہ لے لا دے دی چڈے دے تھن چڈا اگے، ماشاءاللہ گاں ویڑ کول بڑا ہے تے سونا ہے، تو نہیں تو لے کے سار تک ویڑی کول چڈا ہے، تے کراس ویڑی ماشاءاللہ قد بہت چنگا سو، سونا جانور ہے، ہر پاس پوڑی ہے، چوائی بڑی چوائی ہوئے دی ویڑ کول، تے دودھ چنگا دے لینے والی سانبھن والی ویڑ ہے، اینج نہیں سوکھی جویں سانبھنی چاہیے سی، پر بندے نہیں سانبھدے مال، چلو اِنا ہی پھر لیندے بھی اِنا ہی نے جنہ کو سانبھنا نے، تے ویڑ سانبھی ہوئے تے ویڑ تے دوستو 2.5 لاکھ روپے دی ویڑ ہے۔ تے ہون دوستو ویڑ تہانوں 1,85,000 دی لب جے دی، تے اللہ پاک خیر کرے جڑے دوستاں نوں پسند ہوئے، مطلب دی ہوئے، وہ لے سکے۔ باقی دوستو ایدی ایک دوست نال بھی گل ہوئی دو تین دن پہلے بھی، لیکن کوئی ریپلے نہیں تھی۔ آج پھر بھائی ہوراں رابطہ کیتا جی ویڑ کہ کھلی جی، خیر کوئی ایسی گل نہیں، انہاں کیا جی میں پیسے پانا جی اس ٹائم تھی، پھر بھی میں میسج کیتا جواب تائیں تاں بھی نہیں دیتا، کوئی گل نہیں، کوئی ناراضگی کسے نال بھی نہیں، چلو خیر ہوئے، اللہ پاک خیر کرے۔ دوستو ہے ویڑ فار سیل ہے، 1,85,000 دی قیمت ہے، تھوڑی بالی کمی بیشی بھی ہو جائے گی، تے انشاءاللہ ویڑی لجپال ہے، اللہ پاک دی زندگی کرے، صحت کرے، بہت سونا جانور ہے جی۔ تے اپنے جانوروں کی تعریف کرنا نہیں اچھا سمجھتے جی، باقی جانور تہاڈے سامنے۔ دوستو اپنے چینل مویشی منڈی ٹی وی نو جی لائک سبسکرائب ضرور کر لو جی، تاکہ تہاڈے تک ساڈی مزید جانوراں دی ویڈیو تصویراں پہنچدیاں رہن۔ باقی دوستو سودا ہوندا نصیب دا، ساڈے کول کسے دے نصیب نہیں بندے، کسے دے ساڈے کول نہیں بندے، تے اللہ پاک انشاءاللہ بہتر کرے۔ تا دوستو نمبر نوٹ کر لو دوستو، 0341-692-3205، 0 پورا 300-896-3690، واٹس اپ ایمو تے دوستو تسی رابطہ کر سکدے ہو۔ دوستو انہاں دونوں نمبراں تے واٹس اپ ایمو ہوندا ہے، اسی ڈسکرپشن وچ بھی دوستو واٹس اپ ایمو دے نمبر ڈیٹیل دیتی ہوندی، ساڈے فیس بک پیج، فیس بک گروپ، انہاں دے وی لنک موجود ہوندے نے، اتھوں ہی تسی دوستو فالو کر سکدے ہو، رابطہ کر سکدے ہو۔ ماشاءاللہ دوستو ویڑ وچ تے کوئی کمی نہیں، اگوں اللہ پاک بہتر کرے، ویڑ سونا لئی دوستو دیہڑے 4 کٹ جے، 5 کٹ جے، ہفتہ کٹ جے دوستو، تے ماشاءاللہ تھان چنگا ہے، رنگ چنگا سو، نسل چنگی سو، دودھ اگاں دوستو نوں مقدراں تے نصیباں دے خیر نہ ویڑ سوئے۔ کراس جانور دوستو بڑا اچھا ہوندا ہے، گھر واسطے فائدے مند ہوندا ہے، تے اونج ورتنا وی بندیاں رکھیاں نے، اساں وی رکھیاں نے، لیانے وی ہاں، بیچنے وی ہاں، ذرا انہاں دی کیئر مشکل ہے، سنبھائی مشکل ہے، تے احسان ہے۔ دوستو اے گاں اگے وی میں ویڈیو اپلوڈ کیتی، ہن چلو کوئی پکچر سن، میں کہیا وی چلو لا دئیے دوستو، اس گاں نے دوستو دوسرا یا تیسرا صبح سوئی ہے دوستو، چنگا تھانے بچہ گاں نے دیتے ہے دوستو، تے ادی اگے وی ڈیٹیل دسی سی، ماشاءاللہ چنگا جانور ہے۔